بے شک میرے عمل نیں بھیڑے، اللہ ماشاءاللہ۔ آ ویکھ لے نسبت میری، منگدیاں نوں سلطان بناویں۔ میرا داتا علی ہجویری، منگتیاں نوں سلطان بناویں۔ میرا داتا علی ہجویری۔ کہ پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جے ماں ہوندی اج جیوندی۔ اللہ اللہ۔ جے ماں ہوندی اج جیوندی، پچھدی حال میرا۔ جے ماں ہوندی اج جیوندی، پچھدی حال میرا۔ اپنے نالوں ودھ کے رکھ، نوں چم کے سینے ٹھنڈ پاندا۔ شام نوں مڑ کے میں اپنے گھر آندا۔ ہس کے کہندی، ماں وی ہس کے کہندی، خوش رہو لال میرا۔ لال میرا۔ جے ماں ہوندی اج جیوندی۔ دور کسے دی شالا ماں مولا، مولا۔ دور ہووے نہ کسے دی شالا ماں مولا۔ سدا سلامت رکھیں سر تے چھاں مولا۔ سدا سلامت رکھیں سر تے چھاں مولا۔ ہے تیرے اگے مولا، ہے تیرے اگے مولا، پھسے ہوئے سوال میرا۔ ہے تیرے اگے مولا، پھسے ہوئے سوال میرا۔ اپنے نالوں ودھ کے رکھدی خیال میرا۔ رکھدی خیال میرا۔ جے ماں ہوندی اج جیوندی۔ رب سوہنے توں ٹھنڈیاں چھاواں منگدی سی۔ رب سوہنے توں ٹھنڈیاں چھاواں منگدی سی۔ او میرے لئی بس ماں دعاواں منگدی سی۔ او میرے لئی بس ماں دعاواں منگدی سی۔ رب سوہنے توں ٹھنڈیاں چھاواں منگدی سی۔ او میرے لئی بس ماں دعاواں منگدی سی۔ تتی وا توں بچاویں، تتی وا توں بچاویں مولا بال میرا۔ ہائے ہائے۔ تتی وا توں بچاویں مولا بال میرا۔ کے رکھدی خیال میرا، جے ماں ہوندی اج جیوندی، جے ماں ہوندی اج جیوندی، پچھدی حال میرا۔ اپنے نالوں ودھ کے رکھدی خیال میرا۔ نہ جو میں گزریا ویلا مڑ کے آنا نہیں۔ نہ جو میں گزریا ویلا مڑ کے آنا نہیں۔ او ماں وانگوں فیر کسے نے سینے لانا نہیں۔ جمیل گزریا ویلا مڑ کے آنا نہیں۔ مولا جمیل گزریا مڑ کے ویلا آنا نہیں۔ او ماں وانگوں فیر کسے نے سینے لانا نہیں۔ ماں وانگوں نہیں رکھنا، ماں وانگوں نہیں رکھنا کسے خیال تیرا، ماں وانگوں نہیں پچھنا کسے حال تیرا۔ اپنے نالوں ودھ کے رکھدی خیال میرا، جے ماں ہوندی اج جیوندی۔ چلنے دو، لائیو چلنے۔ ایتھے جناب جنید صاحب سرکار کی بارگاہ میں اللہ حاضری قبول و منظور فرمائے۔ تے ٹائم ہیگا شارٹ، میں وی تہانوں پتہ شکیل بھائی دو شعر ہوئے نیں تے دو ہی نیں، تن نہیں بھراں گا۔ ساری دنیا سانوں جاندی ہے اس کولوں۔ تے یاد نوں وی لانا تے مشتاق صاحب نوں لازمی لانا۔ کہہ رہے ہو سبحان اللہ۔ کیونکہ بڑا سریلا پڑھدے نیں۔ سریلے لبھدے پئے نیں مشتاق صاحب۔ اللہ اللہ، تے مہربان ہے جناب مشتاق صاحب۔ میں اگے کہیا ایہناں نوں 100 فٹ روڈ تے اک ہور مکان دے کے رکھ۔ ایہناں لیساں ہی برکت پاوے۔ اللہ جنے کرایہ دار سب نوں اپنا مکان دے۔ سرکار دے میلاد دا صدقہ، طیب نوں چنگا جیہا رشتہ وی دے دے۔ سبحان اللہ۔ درود شریف پڑھ لو سارے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ٹھیک ہے، تو پیدل ملنا ویاہ تے۔ درود شریف۔ صلی اللہ علیک یا بنے ہیں دو جہاں، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ قرآن پاک دا صدقہ، اللہ نے تہاڈی والدہ نوں بخش دینا ہے۔ قرآن دا ہی ذکر کرن لگا میں۔ میں کہیا اس توں بعد ذکر ہن کوئی نہیں۔ یا سرکار دا ذکر یا قرآن دا ذکر۔ قل دسدا اے بڑائی حضور دی۔ ما کان محمد ورفعنا لک ذکرک وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ یاسین، طٰہٰ، مزمل، مدثر، کیہڑی چیز ہے جیہڑی میں تہانوں دساں؟ پورا قرآن میرے آقا کے نام۔ پورا قرآن ہی سرکار دے نام ہے۔ سرکار ٹردے نیں، اوہدا وی ذکر قرآن ہے۔ زلفاں ہلاندے نیں، اوہدا وی قرآن چ ذکر۔ مکھڑے دا وی ذکر، آنے جانے دا وی ذکر، کھانے پینے دا وی ذکر۔ سینے دا وی ذکر۔ سارا سرکار دا ہی ذکر ہویا۔ اس کر کے قرآن کہہ رہیا، دسدا اے بڑائی حضور دی، کہ راہ پرے غم دے سرائی۔ سرائی حضور دی۔ قرآن۔ سیکنڈ لاسٹ شعر، پہلا تے سیکنڈ لاسٹ۔ بن ویکھیا جیہدے اتے کروڑاں نثار نے۔ انج ویکھیا، انج ویکھیا۔ دیکھن توں بغیر سرکار تے قربان آں۔ بن ویکھیا جیہدے کروڑاں، رب نے رکھ دینا اس بندے نوں۔ اس طرح لال ہی رکھ دینا۔ بن ویکھیا جیہدے کروڑاں۔ سب جیہڑا چھڈ دے، رب وی اوہنوں دیندا۔ بن ویکھیا جیہدے کروڑاں نثار نے، صورت خدا نے ایسی بنائی حضور دی، صورت خدا نے ایسی بنائی حضور دی۔ قربان۔ شکیل بھائی، ایہہ شعر اینا پیارا ہے، یقین کرو۔ ایہہ شعر تے غور کرنا، ساری زندگی نہیں بھلوں گا۔ جتھوں میں ٹکرو گا نا یار، آپ اوہدے کوئی شعر سنا۔ ایسا شعر ہے۔ واہ واہ عابد بھائی، کیا بات۔ شاعر نے، غور کرو، بڑا پرانا کلام، کلاسیکل کلام ہے۔ ہن نہیں پڑھدے نعت، بندہ ایموشنل پڑھدے۔ لیکن میں تہانوں اوہ چیز سنا رہیا جیہڑی دل وچ وجدی ہے۔ کہہ دو سبحان اللہ۔ سبحان اللہ۔ دوجا تے آخری شعر، استاد نوں سنانا۔ جھولی چ۔ کوئی گل نوں بھرا لینا، میرا مارے گا، منہ مارے۔ کہہ دو سبحان اللہ۔ جھولی چ دو جہان دی دولت سمیٹ لئی۔ طیب بھائی، یقین کرو، بڑا نوازیا 29 سال ہے سرکار۔ سبحان اللہ۔ واسا مسجد پڑھیا قاری الطاف، رضوی گروپ دے جنے قاری نے نا، میرے رابطے چ۔ قاری غفار کھرل، قاری امین، جنے وی نے، سارے رابطے چ نے، مینوں پڑھاندے نے، انہاں نوں پتہ قاری فلانا میرے نال ہے۔ تے میں اوتھے جو دوپہر نوں پڑھیا نا، اچانک اک چوی دے فون کر لیا، کہندا آ کے پروگرام کرو، میں کرنا سی۔ اتھوں پڑھ کے فیر اوہنوں تہانوں پتہ اوہ ست کڑیاں رنگان ٹنگیاں، اس دن آیا بڑا پہلا ادھروں آیا۔ لو جی، اس ہن آخری شعر۔ ایہہ شعر غور کرنا، شاعر نے کی لکھیا ہے۔ جھولی چ دو جہان دی دولت سمیٹ لئی۔ کنے؟ جھولی چ دو جہان دی دولت سمیٹ لئی، جنی اوہ مالدار سی دائی حضور دے۔ جنے وی مڑ لئی۔ اوہ مالدار سی دائی حضور دے۔ اوہ مالدار سی دائی حضور دے۔ خدا وی اپنا ابصار نہ کرا کہ پنجتن پاک نوں نہ بناندا۔ بے شک۔ کوثین دے مقام نے، اے راہ